جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. اور پھر اسی طرح مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے ایک کارکن سے اپنے کام کو شروع کرتے ہوئے ضلع امیر تک جناب محترم محافظ عبد السمیع اوکاڑوی رحمت اللہ علیہ گئے. وہ آپ جانتے ہیں آپ سے کچھ دکی شفی ہوا ان کا کردار نہیں کہ انہوں نے جماعت کے لیے کس قدر محنت کی, اپنی بیماری کو پیچھے چھوڑ دیا. حضرات وہ شاید واحد ورکر تھے کہ جس کو امیر محترم پروفیسر ساجد میر صاحب کہا کرتے تھے کہ عبد السمیع کا اٹکم کریا کر, جس کا تذکرہ انہوں نے پریس کلب چوک میں بھی کہا تھا کہ میں نے کئی دفعہ ڈانٹا ہے کہ بیماری کا خیال کیا کرو. اللہ تعالیٰ ان کی بھی خدمات کو قبول فرمائے. انہیں کے پوتے جناب محمد زید جزانی جس نے حال میں ہی قرآن پاک مکمل کیا ہے, اس کو میں دعوت دوں گا کہ وہ تشریف لائے اور آپ سے ہم کلام ہوں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اونچی آواز سے ذرا سلام کا جواب دیئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ والصلاة والسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وما أرسلناك إلا رحمة للعالمين. میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا, میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا, اور میں الجھتا ہوں فقط شہر کے سرداروں سے. وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے, جن حالات میں جینا مشکل ہو ان حالات میں جینا لازم ہے. حق کے بیان کرنے سے مومن رک نہیں سکتا, حق کے بیان کرنے سے مومن رک نہیں سکتا, اتر سکتا ہے سر خوددار کا مگر جھک نہیں سکتا. سامعین محترم, اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں
جس پر رحمت مقام نو اس وقت میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے میرے اللہ فرمان دے نے اے لوگو میں اپنے نبی نو رحمت بنا کے بھیجے ہے آج دی ساڈی کانفرنس دانوان کی رحمت اللل سارے بولو پچھلا ملانی بول لیا رحمت اللل عالمین اس عالمین اندر ایک عالم جمع نہیں کئی عالم جمع نے آنکھو گین دی دلیل کیے جی میں اللہ اپنی تعریف ظاہر کر رہے نے آج اس دانی کو لو قرآن سن لیتے سینے ٹھار لیا اللہ فرمان دے نے الحمدللہ رب العالمین او کیڑا رب جیڑا سارے جہانا نو پالن والا ہے کنے کو جہان نے عالم ربابی ہے عالم دنیا بھی ہے ماں دے پیٹ دے اندر بچے نو پالدا ہے اونوں خوراک پیا پہنچاندا ہے پھر بچہ دنیا تے آندا ہے اونوں رزق پیا پہنچاندا ہے عالم نجعل له عینین ولسانا وشفتین وهدیناه النجدین اللہ نے انتظام کر دیتا اللہ فرمان دے نے کو جیسیاں چیزاں نے جیڑیاں میں سارے جگہ نہ واسطے بنا دیتیاں نے اللہ جیو کیڑیاں کیڑیاں بنا دیتیاں نے اللہ فرمان دے نے جیڑا کعبہ ہے او سارے عالم واسطے وے اِنَّا اَوَلَا بَيْتِوں وَزِعَ لِلنَّاس لَلَّذِي بِبَكَّتَ مُبَارَكَ وَهُدَ لِلنَّاس العالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا کیڑی جگہ جتھے آمینہ دا لال آیا بہترے حسن و جمال آیا صاحب شرف و کمال آیا سارے جہان دا سردار آیا والی بدعا آیا بدر الدجا آیا شمس الزہا آیا مصدر مہر و وفا آیا سر چشمہ صبر و رضا آیا منبع رشد و خدا آیا پیغمبر رب عرض و سما آیا والی بدعا آیا سارے بے کعبہ کا حسین اود نہ آیا آدم دیے نہ لے کے نو دی استقامت لے کے ابراہیم دی خلیلی لے کے اسماعیل دی خلیمی لے کے موسیٰ دی کلیمی لے کے زکریہ دا ذکر لے کے یحییٰ دا زہد لے کے عیسیٰ دی عبادت لے کے یونس دی دعا لے کے ایوب دا صبر لے کے یعقوب دا غم لے کے اور یوسف دا حسن لے کے اور وہابیہ تڑپ جائیں وزوہا دا چہرہ لے کے دونوں ہاتھ کھڑے کر کے آواز نہیں اور دونوں ہاتھ کھڑے کر کے سیدی مرشدی حضرت مولانا زاہد یزدانی صاحب خواجہ شریف حضرت مولانا عبد الرحمٰن یزدانی صاحب وزوہا دا چہرہ لے کے سبحان اللہ واز نیان دی پی وزوہا دا چہرہ لے کے واللیل دیاں زلفہ لے کے علم نشرہ دا سینہ لے کے یا ایوہ المزمل دی کملی لے کے یا ایوہ المدسر دی چادر لے کے او نون وال کلم دا ناک لے کے تے کیمیں آیا وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما اے سونے ہاتھ تیرے نہیں ہاتھ میرے نے ایتھے ماں بچے نو لاڈ کر کے آندی ہے نا پیار محبت کر کے وے پترا تیرے اتھاں تو صدقے تیرے نخساراں تو صدقے تیری اکھاں تو قربان تیرے ناک تو واری تے میرے نبی دا باپ بھی دنیا تے کوئی نہیں ماں بھی دنیا تے کوئی نہیں
ماں جمی پین بھی دنیا تے کوئی نہیں ماں جمیا ویر بھی دنیا تے کوئی نہیں دادا بھی دنیا تے کوئی نہیں نانی بھی دنیا تے کوئی نہیں آئی تے قریبی رشتے ہوندے نے جڑے پیار محبت کرن والے ہوندے نے اینا چو کوئی بھی نہیں موجود ریا تیلا فرماندے نے میرے سونیا نبیا دل شکستہ نہ ہووی اپنے دل نو کتے ٹوٹن دا محسوس نہ کری اے ماں اپنے پیار چکن دیئے اللہ فرماندے نے سونیا نبیا جڑے میں لاڑ دوجیا نبیا لنے کتے او سارے لاڑ میں تیرے نال کر کے وخاواں گا اللہ کیویں وخائیں گا ایتھے ماں بچہ جڑی جڑی حرکت کردا نا ماں نوٹ کری جاندی ہے بولو ماں نوٹ تے میرا نبی بھی جیڑا جیڑا کام کردا ہے اللہ قرآن بنا کے اونوں نازل کری اوندے نے میرا نبی سوندا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی اٹھدا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی چلدا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی روندا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی ہسدا ہے تے قرآن بن جاندا ہے او کڑے دے عباسیاں نوٹ کر لے ذرا میرا نبی اپنی کملی لیندا ہے تے قرآن بن جاندا ہے میرا پیغمبر اپنی چادر لیندا ہے تے قرآن بن جاندا ہے میرا پیغمبر اپنی دستار لیندا ہے تے قرآن بن جاندا ہے میں صدقے تے قربان جاواں میرا نبی غار حرا چ جاندا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی غزوہ بدر چ جاندا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی غزوہ احد چ جاندا ہے تے قرآن بن جاندا ہے میرا نبی فتح مکہ کردا ہے تے قرآن بن جاندا ہے آنکھو گیں دی دلیل کی ہے سننا قرآن اللہ فرماندے نے فبما رغمۃ من اللہ لنت لهم او بھابیو ٹھنڈی آواز نہیں آئی فبما رغمۃ من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله اللہ فرماندے ہیں میرے اے محمد صلی اللہ اللہ فرمان دینے میرے پیغمبر جڑے تیرے سجے کھبے کتے بلال کتے سلیمان کتے سہیب کوئی روم وچوں کوئی شام وچوں کوئی حبشے وچوں کوئی ایران وچوں کوئی کیتوں کوئی بیوی چھڈ کے کوئی ماپے چھڈ کے کوئی بھنا چھڈ کے کوئی بھرا چھڈ کے آ گیا تیرے کول آ کے بیٹھے نے تیرے سجے کھبے تے سونیا بیٹھے کیوں نے اللہ فرماندے نے فابی مار رحمت من اللہ اے تیرے رب دی رحمت ہے او بولو بھابیو تیرے رب دی رحمت ہے لے گے جنت کو سر نہرا دوروں یا من والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے عرب و عجم و شام علاقوں چانن گیا اوگے لے بے نصیب نبی دے چاچے جڑ رہ گئے بچ غنے لے تے سونیا کڈا قرآن بن کے میرا قائد یزدانی شہید کہہ گیا یا ایوہ النبی او بھابیو کتے بھولتے نہیں گئے اپنے قائد نو یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیاً اللہ بإذنہ و سراجا منیرا
قائد نے میرے ترجمہ کرنا کیویں کرنا آکھنا جہانوں کی رحمت ہے تیری نظیری میں چاہنا ٹاڑی واز ریکارڈ ہو جائے گلیا ملے چل جائے پتا لگ جائے اج وہابیاں جلسہ ہو رہا ہے جہانوں کی رحمت ہے تیری نظیری جہانوں کی نعمت ہے تیری بشیری جہاں پاک ہو ظلمتوں سے سراپا تو بدر جائی سراج منیری میرا ہور ترجمہ کرنا کیویں کرنا آکھنا پیر حقانی چند نورانی پیر حقانی چند نورانی جس دم چانن لائے کفر سے آغی شرک مکالے ڈیرا دور لگایا سب نبیاں تھی سرور عالم سب نبیاں تھی سرور عالم علی رتبہ پایا عبدل مطلب دے گھر اندر چن مبارک آیا تے میرے نبی نے آکی کیتا جڑے پہلے ظلم کر دے سن زندہ بچیاں نو درگور کر دے سن میرے نبی نے آکے او نانو سبق سکھایا او نا بیٹیاں دے قاتلانو بیٹیاں دا پاسبان بنایا او نا رہزنانو رہبر بنایا او نا بیویاں دا مقام آکے دسیا او لوگ پوج دے پیسان قبرانو کئی شجرانو کئی حجرانو ہو لوگ پوج دے پیزان ہو لوگ پوج دے پیزان قبرانو کئی شجرانو کئی حجرانو ہو نہ در در دے پجاریانو سونا ایک در دے جھکان آیا کائنات دا کلا گرج کے کائنات دا کلا جیسے دے ساڑھے دے توہین ہوندی ہے کسی کہنے ہاں کہ آمینہ دا لالی پوری کائنات دا امام ہے کہ پھر سو باری ہو جائے تخدہ داتے ٹنگ دے وہ ساڑھے پھر بھی آخری ساچو باز آئے گی کہ آمینہ دا لالی پوری کائنات دا امام ہے کائنات دا کلا ہاتھ چک کے کائنات دا کلا امام آیا او کل نبیان دا سلطان آیا او ٹوٹ زور گئے شاہ زوران دے او ٹوٹ زور گئے شاہ زوران دے ودے حوصل کل کم زوران دے او سونا دکھیاں نو سینے لان آیا کائنات دا کلا امام آیا او نہ رون دیاں تے کرلان دیاں نو ویچ قبران دے پورے آ جاندہ سی او نہ بے کس تے مظلوم آلے سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا او جندے لباں دے اتے رب بولدا سی او جندے لباں دے اتے رب بولدا سی سونا رحمت موتی رولدا سی لفظ رحمت آ رہی ہے بار بار او سونا رحمت موتی رولدا سی اون دے بولن دا انقلاب آیا کائنات دا کلا اجوا نارا مارو وہابیا والا پتا لگ جا جلے دی سارا جلسہ ہو رہا نارا تکبیر اللہ مصطفی زندہ باد علی مصطفی زندہ باد شہر یزدانی زندہ باد کائنات دا کلا تے میرے نبی ہجرت کی تی تیف دی بستی اندر چلے گئے
اوتھے جا کے آکھیا طائف والےو پڑھ لا الہ الا اللہ کامیاب ہو جاؤ گے. انہاں نے میرے آقا نو پتھر مارنے شروع کر دیتے تے میرے آقا آندے نے او پتھر مارن والے یارا کدی تو میرے ول آوے قسم خدا دی سینے لاوا کدی نہ دوزخ جاوے پتھر مارو گالی دیو پاویں بجاؤ تالی میں اس چمن دا رکھا تے میں اس چمن دا والی تے میرا نبی ایک جنگل چ جا کے بے ہوش ہو جاندے نے تے میرے حضرت جبریل آ جاندے نے ویدے نے میرے نبی بے ہوش نے میرے نبی دی آنکھاں کھلیاں تے سامنے جبریل علیہ الصلوۃ والسلام آقا کہندے نے جبریل جیڑی میں گل کہاں گا اللہ مان لے گا تے جبریل آندے نے سونیا اللہ تے منتظر ہے کہ میرا محبوب کچھ کہے تے آقا فرماندے نے اللہم اہدی قومی اللہم اہدی قومی او وہابیو تانو ٹاڈا پیر مبارک ہوے اللہم اہدی قومی انہم لا یعلمون. تے جدو مکہ والے پریشان کیتا تے حکم آیا چھڑ دیو مکہ مدینہ چلے جاؤ تے میرے نبی مدینہ ہجرت کر کے چلے گئے تے سارے صحابیاں دی ڈیوٹیاں لگا دتیاں صبح دی نماز پڑھان آندے نے تے کہندے نے آقا ایک بندہ پھڑیا ہے مسجد نبوی دے تھم نال بن دتا ہے تے میرے آقا آندے نے آ کے کہندے نے حضرت فرمایا دس مرضی کی تیری آ حضرت فرمایا دس مرضی کی تیری آ اللہ لیاندا تینو قید وچ میری آ پیش نہ جانی ہن کی تیری دلیری آ تیرے نل کریے کیویں گل وہار دی چوک مدینے والے. تے میرے نبی کہندے نے صحابیو پتا کون ہے اے تے یمن دا گورنر سماما ہے تے سارے تلواراں کڈ لیندے نے تے میرے آقا کہندے نے نہیں نہیں ہن انہاں نوں کچھ نہیں کہنا تے میرے آقا اگلے دن آندے نے آ کے کہندے نے کیف حالو یا سماما او سماما تیرا کی حال ہے تے دو کہندا ہے میں تیرے چہرے نالو برا چہرہ ہی نہیں ویکھیا نعوذ باللہ میں تیرے شہر نالو برا شہر ہی نہیں ویکھیا تے میرے آقا دوجے دن آندے نے پھر پوچھدے نے کیف حالو یا سماما پھر وہی جواب ہے تیسرے دن آندے نے تے بابا جی سمجھان نے تے بڑی پیاری گل کیتی کہندے کینے کہندے نے تیسرے دن سرور بندے آ کول نے کیویں سماما تیرے او کوڑے جے بولنے اتاں تے ویکھ اکھیاں کیتی ان بولنے ایتے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والے. تے میرے نبی کہندے نے صحابہ دیا رسیاں کھول دیو صحابہ دیا رسیاں زد اوندی تے ترس آیا سرکاراں نوں زد اوندی تے ترس آیا سرکاراں نوں چھڈ دیو اس نوں حکم دے دتا یاراں نوں گھراں نوں جاوے ملے دوستا یاراں نوں مارن سرداراں نائیں رسم سردار دی چوک مدینے والے. تے چھڑ دیتا ایک میل دے فاصلے تے باغ اوتھے کک کم اوتھے کھلو کے ہن
سوچا دڑا ودا دشمن تے انج نوئی کوئی رحم کما ودا میں کردار یا سختی پر او نرمی وخا ودا اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک مدینے والے تھو پھر واپس موڑیا سوچ کے پھر مسجد ول آمدا ادب تھی آکے سلام بلامدا خیر نال آیا سونا نبی فرماودا کہندا نہیں جان دیندی کہندا نہیں جان دیندی کشش سرکار دی چوک مدینے والے تے صحابی کہندے نے یا نبی اللہ سمامہ واپس آ رہا ہے تے نبیاں دے سردار نے کیا کیا سمامہ واپس آ رہا ہے تے آندا ہے تے میرے آقا فرماندے نے سمامہ ہم نے تو تمہیں چھوڑ دیا تھا ہم نے تمہیں رسیوں سے آزاد کر دیا تھا تم پھر واپس آ گئے کہندا ہاتھوں کو رسیوں سے تب آزاد کیا جب دل کو زلفوں کا قیدی بنا لیا مسئلہ کے حق کے علی حدی حافظ محمد زیاد علی جستانی تھا کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی اللہ سچ دی منا میں سچی توحید جی تسی او سچے نبی دلو ہوئی تائید جی ہن نہیں گنجائش ہن انکار دی چوک مدینے والے آخری میں شعر اپنے دادا جی دے پڑھا دے اجازت چاہواں ورکرے ملت غیسی عبدالسمی نوجوان جنو عبدالسمی نہ پیار کھڑا ہو گئے ذرا ورکرے ملت ہسی عبد السمی نوجوان اس پورے اکاڑے دسی او شان دنیا من گئیے ورکرے ملت ہسی عبد السمی نوجوان اس پورے اکاڑے دسی او شان دنیا من گئیے بنیا مرکزی قبرستان دا مہمان دنیا مل گئیے عبد السمی سی موتی انمول رب نے بلا لیا اپنے کول کردہ ہر جاتے حق دا اعلان انہیں کیتا اپنی جماعت دا دھیان دنیا مل گئیے ورکرے ملت ایسی عبد السمی نوجوان پورے اکاڑے دسی او شان دنیا مل گئیے اکاڑے اندر ستا اکاڑے دجبال اکاڑے اندر ستا اکاڑے دجبال عبد السمی سی پورے اہل حدیث دی پہچان ہویا اہل دیساں دا گلشن ویران ہویا اہل دیساں دا گلشن ویران تر گیا مخلص او ورکر ترجمان دنیا مل گئیے ہجے وی لوکی کر دے عبد السمی دے تذکرے بیان ہر ایک مسلک دی زبان تے عبد السمی نوجوان ہر ایک مسلک دی زبان تے عبد السمی نوجوان اسی پورے اہل حدیث دی شان اسی پورے اہل حدیث دی شان اوندا مسلک سی اوندی جان دنیا مل گئی ہے وما علینا الا البلاغ المبین